کون بچائے گا پاکستان؟ چوناں دے حیران کر دین والے نتیجیاں ثابت کیتا ہے کہ حالات کیہو جیہے وی ہون، جیکر لوکائی فیصلہ کر لوے تے فیر اوہنوں کوئی نہیں ڈک سکدا۔ ایہناں چوناں وچ لوکاں ہر طرح دی رکاوٹ نوں رد کر کے نہ صرف ووٹ پائے، بلکہ ڈر دے اوہ بت وی توڑے جیہڑے چوناں دے نتیجے اتے اثر انداز وی ہو رہے سن۔ 100 توں ودھ سیٹاں جت کے تحریک انصاف نے ثابت کیتا ہے کہ اوہ نواز لیگ یا پیپلز پارٹی دے جلسے جلوساں یا فیر اس تاثر نوں رد کردی ہے کہ ریاست دے مستقبل لئی تجربہ کار زرداری یا شریف خاندان توں علاوہ کوئی آپشن نہیں۔ ہن اگلا مرحلہ آزاد امیدواراں دا کسے سیاسی جماعت دا انتخاب کرنا ہے۔ تحریک انصاف اس حوالے نال پراعتماد ہے تے اوہدا آکھنا ہے کہ مرکز دے نال نال کے پی تے پنجاب وچ وی اوہدیاں ہی حکومتاں ہون گیاں۔ دوجے بنے زرداری تے شریف خاندان وی اتحاد ول ودھ رہیا ہے۔ ہن ویکھنا ایہہ ہے کہ اقتدار کون جتدا ہے تے کون اپوزیشن وچ بہہ کے اختلاف رائے دا جھنڈا چکدا ہے۔